میں ایک چیلنج لگا کرن جاؤ دنیا دے سارے ذاکراں نو چیلنج ہے نبی دی زندگی دے اندر علی نے نبی دے مصلی تے ایک نماز پڑھائی ہے وہ ذاکر پیش کرے میں اپنے باپ دا نہیں اس ذاکر نو دے برابر تے تول کے نوٹ نہ دے ایک نماز پڑھا صرف ایک نماز نبی دے مصلی تے نبی دی زندگی علی نے ایک پڑھائی ہوئے ثابت تسی کر دے ایک نماز دو چار دی گل نہیں کچی روٹی پکی روٹی لے دے کے نہیں پڑھے تحقیق نہ دور ہے تحقیق نہ گل کرو ایک نماز دکھا دو آقا جو مدینے تو باہر گئے ادو بھی نبی دے مصلی دا امام عبداللہ بن ام مکتوم بنے حضرت علی نہیں بنے غزوہ تبوک تے علی مدینے چ رہ گئے فرمایا علی تسی مدینے چ رہو ادو بھی امام عبداللہ بن ام مکتوم نو آقا بنا کے گئے علی نو نہیں علی نو نہیں پھر مدینے کے بچے عورتوں نے تانے دیتے علی پیچھے چلے گئے ایک علیحدہ ٹاپک ہے کہ آقا نے فرمایا علی تم میرے واسطے اس طرح جنہیں موسیٰ واسطے ہارون سی لیکن ادھر ابو بکر و شخصیت جنہوں نبی نے 22 مرتبہ جنتی آکھیا کنی مرتبہ اٹھا کنی مرتبہ تیری کتاب کشف الغمام فی معرفت الائمہ مروج الذہب چ مسعودی لکھدا ہے ملا باقر مجلسی لکھدا ہے کہ ابو بکر نے 2.5 سال تک حضرت علی نے ابو بکر دے پیچھے نمازاں پڑھیاں تیرے مصنف نے لکھا تیرے نے میں اپنی کتاب دی گل نہیں کردا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدوں بھی بیمار ہوندے نے فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس صحیح بخاری میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آندیاں نے سونیا محبوبہ عمر نو کہہ دیو او دا دل سخت تواڈے مصلی تے کھلوئے گا میرے باپ صدیق دا دل نرم ہے او دے کو تواڈے مصلی تے کھلوتا نہیں جانا فرمایا عائشہ گل تیری ٹھیک ہے پر مرو ابا بکر فلیصلی بالناس فرمایا نہیں میرے ابو بکر نو کہہ دیو اماں جی فرماندیاں نے سونیا عمر نو کہہ دیو تیسری دفعہ پھر آقا فرماندے نے ایسا نہیں مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے اماں جی ایسا اندیاں نے عمر نو کہہ دیو فرمایا ایسا میں نہیں کہہ رہا اور استا رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے مصلی تے صدیق تو علاوہ تجھا وارا ہی نہیں کھانا میں نہیں کہہ رہا عرش دا رب ڈائریکٹ کہہ رہا میرے ابو بکر نو کبو نماز پڑھائے ابو بکر ظالمہ نبی تے آخری نماز پڑھا کے ابو بکر نو اپنے پیچھے کھڑیاں کر کے دس گیا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے آقا نے آخری نماز ظہر دی پڑھائی اٹھاؤ بخاری آخری نماز ابو بکر نماز پڑھا رہے نے پچھو آقا آئے حضرت علی حضرت فضل بن عباس سے کندھیاں تے نبی پاک نے اسرا ہاتھ رکھے پیر زمین تے کسیٹ رہے ابو بکر پیچھے ہو گئے نماز پڑھاندے ابو بکر پیچھے ہو گئے اگے آقا نے بہ کے نماز صدیق نو پڑھائی صدیق نے صحابہ نو پڑھائی دسیا میرے تو بعد میرے مصلی دا وارث صدیق ہے لوگوں میرا مقتدی صدیق ہے تسی سارے میرے صدیق کے مقتدی ہو جاؤ جنہوں آج تو 1400 سال پہلے نبی نے اپنے مصلی تے کھلار کے خلیفہ بلا فصل دا اعلان کر دیتا ہے تو کون ہے علی نو اگے کرنے والا
تو کس طرح اس کی خلافت نو ختم کرنا ہے؟ فیصلہ تو 1400 سال پہلے ہو گیا، تو اج فیصلے کر رہے ہیں۔ اللہ اللہ اٹھائیے سنن ابن ماجہ کتاب السنہ حدیث نمبر 4607 اور 61 حسن درجے کی روایت۔ علامہ البانی نے اس حدیث نو حسن کیا۔ کوئی ہے تو آئے، حوالے دا میں ذمہ دار ہوں۔ تانوں پتہ ہے اس منبر تے میں کبھی کچی بلی گل نہیں کی۔ جگاں دے پیر بیمار ہو گئے، بلال نے اذان کہی ہے، اذان تو بعد نماز دا ٹائم ہویا تے جیڑی باری مسجد نبوی چ کھل دی ہے او دے نا منہ لگا کے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیمار نے تے آقا علیہ السلام نو بلال آندے نے الصلاۃ الصلاۃ، سونیا نماز دا ٹائم ہو گیا ہے۔ فرمایا بلال میرے کو آیا نہیں جانا، کسے صحابی نو کہو نماز پڑھا دے۔ بلال آئے، مسجد نبوی چ نظر ماری، صدیق نظر نہیں آئے۔ حضرت عمر بیٹھے نے، فرمایا عمر جی نماز تو ہی پڑھاؤ۔ عمر مصلی تے کھڑے ہوئے، تکبیر ہوئی ہے، عمر دا طبی طور تے آواز اچھا سی۔ حضرت عمر نے کہا اللہ اکبر، نال حجرے چ آواز جاندی ہے تے میرے آقا چار پئی تو غصے نہ اٹھ دے نے تے آن کے اس باری دے نال منہ لاندے نے جیڑی مسجد نبوی چ کھد دی ہے تے فرماندے نے لا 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 نہیں نہیں این صدیق، این صدیق، این صدیق، میرا صدیق کتھے؟ میرا صدیق کتھے؟ نماز ہو رہی ہے، نماز مکمل ہوئی، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی چار پئی تے بیٹھ جاندے نے۔ ادھروں ابو بکر بھی آ گئے، صحابہ نے ابو بکر نو سارا واقعہ سنایا۔ ابو بکر سدھے جاندے نے حجرہ عائشہ، آقا فرماندے نے ابن ابی قحافہ کتھے گئے سو؟ سونیا میں کسے کام گیا سا، مینوں لیٹ ہو گئی، نماز پڑھی ہے کہ نہیں؟ فرمایا سونیا نماز نہیں پڑھی۔ فرمایا میرے ابو بکر صحابہ نو کٹھا کر لے، نماز دوبارہ پڑھا دے۔ سونیا نماز تے ہو چکی ہے۔ فرمایا مینوں بھی پتا صدیق نماز عمر نے پڑھا لئی ہے، پر ایسا جے ہووے تے ہوئی نہیں سکدا، ابو بکر اگے کوئی کھلوئی نہیں سکدا۔ ابو بکر نماز دوبارہ پڑھاؤ، سونے عمر نے پڑھا دیتی ہے۔ فرمایا نہیں نہیں مینوں بھی پتا ہے، ابو بکر دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، اے نادی نفلی ہو جائے گی۔ کیوں؟ میں قیامت تک دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی کا وارث میرا صدیق ہے، کوئی دوسرا۔ میرے بھائی قرآن دا مطالعہ کر، پہلا نمبر نبی دا، دوجا نمبر صدیق دا۔ اے قرآن میرے ہاتھ جے، فرمایا من النبیین والصدیقین، کہہ دیو والشہداء والصالحین۔ اے قرآن سے
پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اسلام چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا ایمان چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا سفر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حضر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا بدر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حنین چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا احد چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا آقا دی زندگی چ نبی دے مصلی تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا منبر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اے قبر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں صدیق دا کڈھا نبی تو بعد اگر نمبر ملیا تو کینو بولو تفسیر صافی اٹھاؤ شیعہ دی بہت بڑا تفسیر قمی اٹھا تیرے مصنف نے لکھا ہے تیرے مصنف نے تیرے ذاکر نے لکھا ہے عرش تو معراج تو واپس آ رہے نے آگے چھٹے آسمان تے آئے نا جبریل رات دے تھوڑے جے حصے چ بڑی لمبی سیر کرا کے لے چلا ہے بار اس سیر دی تصدیق کون کرے گا تے جبریل نے 6ویں آسمان تے کیا تیری تفسیر کمی چ لکھیا میں اپنی گل نہیں کردا تیرا شیعہ مصنف لکھدا ہے 6ویں آسمان تے کیا جبریل نے سونیا اور کوئی تصدیق کرے نہ کرے تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ پھر جدو آقا معراج تو واپس آئے دسیا ابو جال سب تو پہلے ابو بکر کو گیا ابو بکر ایک بندہ کہے کہ میں حرم تو اقصا تک اقصا تو 7 آسمانہ دی پھر جنت جہنم بھی دیکھ کے آیا تو تھوڑے جے حصے جو واپس آ گیا کیا عقل مندی ہے ابو بکر آندے نے کیا کہ نہیں اے تیرا یار محمد آندہ ہے فرمایا ابو جالا وہ کہندہ ہے تو سچی کہندہ ہے وہ کہندہ ہے وہ سچی کہندہ ہے یہ بھی نہیں کیا میں سوچ کے دساں گا یا پوچھ کے تصدیق کر کے دساں گا یہ آخر ہی نہیں قام مقام الانبیاء کیوں کیا نبی کہ میرے تو بعد صدیق انبیاء دی جگہ کیونکہ ہر نبی جڑا دنیا تو گیا ہے انہیں بات چاؤن والے دی خوشخبری دیتی پہلیاں دی تصدیق کی تھی آمینہ دے لال نے پہلیاں دی تصدیق کی تھی تے بعد نبی ہونا کو نہیں جنہیں نبی دی تصدیق کرنی ہے نبوت دا دروازہ بند کر اللہ میرے معراج کی تصدیق کون کرے گا میرے معجزات کی تصدیق کون کرے گا فرمایا محبوبہ پریشان نہ ہو تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ مشرکین مکہ نے پھر بھی یقین نہ آیا کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا ہے میں مسجد اقصا ویکھی ہوندی باریاں بوئے 10 کنے نے او دے روشن دان کنے نے ہائے آقا پریشان ہوئے فرمایا جبریل جلدی جا پوری مسجد اقصا چوک کے میرے نبی دے سامنے کر دے میرے محبوب نو کہا دیکھتا جائے دستا جائے صدیق تو بات اگر نبی دا ساتھ دیتا ہے تو عرش کے رب نے دیتا ہے من النبی جی جبریل آسمان تو آئے جدو معراج تے کھڑنا اللہ تیرے نبی نو کندھیاں تے چوک کے لیا گا جبریل دا 600 پارے فرمایا جبریل تو نبوت دا وزن کندھیاں تے نہیں چوک سکتا ہے وزن چوک سکتا ہے تے عائشہ دا باپ صدیق چوک سکتا ہے او گارے سار 3 میل کی کاٹی
جتھے بندہ کھالی نہیں چڑھ سکتا. ہائے نبوت دا وزن چوک کے صدیق چڑھ گئے. اور جنہیں تو نبی سوار ہو جائے وہ سواری ساری سواریاں تو اگے لنگ جاتی. حلیمہ دی لاگل ڈاچی بیمار ڈاچی دے آقا سوار ہوئے, ڈاچی ساریاں سواریاں نو کراس کر. صدیق دے کندھیاں تے نبی سوار ہوئے, صدیق سارے صحابہ نو کراس کر گیا رضی اللہ تعالی. او ابو بکر ادھر علی نو کہا میرے بستر تے سو جا, ادھر سپ دے ڈنگ ابو بکر کھاندا رہا. ابو بکر جدو گئے نا پیچھے ہی کافر تے تھلے انہاں دے پیر نظر آ رہے نے, تے رب نے نا مکڑی نو کہہ دیتا ہی اگارے سور دے دروازے تے جالا تن لے. مکڑی نو حکم دیتا تن دیوی جالا تو 3 دن تائیں آپ نو فوجی بنا لے تو, نبی میرے دا ایتھے رہنے رکھوالا تو, چاد نہ اندر جاوے کسے شریر دی جوک وسندی ڈٹھی. جالا تن دیتا جاندہ ہے. اے ابو بکر ہوئے جیڑا میرے سفر دا ساتھی ہے, ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے ہے, تے میرا جبریل چل کے آیا ہے. صدیق دے کر آقا خود چل کے گئے نے, خود چل کے. اے اگلی گل سنو وہابیو بریلویو دیوبندیو, جدو آقا نے دروازہ کھڑکایا نا, کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم. آقا اندر تشریف لے, حکم فرمایا صدیق تھوڑا جا لامے تھے ہو, میں تیرنا کو خاص گل کرنا چاہتا. تے ابو بکر آندے نے سونیا میرے بچیاں جی بہ کے کر لو, مر جان کے تیرا راز اور نہیں کرنی. نبی دا پورا کرانا, نبی دا ہمراہ. ہجرت دی رات آقا نکلے, کوئی ایسی چیز بکھاؤ جڑی صدیق دی نبی کو نہ ہوئے, کوئی ایسی چیز بکھاؤ. علی تے نبی دے بستر تے ستا ہے, تے آقا نکلے اونٹنی ابو بکر دی, جن نے مہار پڑی عبداللہ بن عریقت ابو بکر دا غلام. 3 دن تک گارے سور سے اندر جنہ بکریاں دا دودھ جاتا رہا, بکریاں ابو بکر دیاں. ہجرت دا سامان جس چادر دے اندر بنے ہیں وہ ابو بکر دی بیٹی عائشہ دے سر دی چادر. وہ کوئی ایسا بخاؤ تے صحیح صدیق دا کرانا جنہیں خلاف زبان کھول دے اور سالمہ. ایک عربی دی کتاب ہے المنتظم فی تاریخ الملوک والامم, قیامت دا دن ہوئے گا, جنتی نواب اپنے محلہ دے باہر بیٹھے ہوں گے, ابو بکر آن گے تے جنتی نواب کہن گے مرحباً مرحباً الینا, ساڑھے اللہ ہو, ساڑھے اللہ ہو, ساڑھے گھر آؤ, ساڑھی کوٹھی چاہو. ابو بکر کول بیٹھے نے, سونے آؤ کیڑا خوش نصیب ہوئے گا جنہوں جنتی بھی آوازہ ماریں گے. فرمایا صدیق تو ہوئے گا, صدیق تو ہوئے گا. صدیق نے ٹار دا لباس مدینے چ پایا, فرمایا جبریل ہنے ہی اتر جا. جیڑا لباس صدیق نے پایا فرشتیاں نو پا کے ساری جماعت لے کے مدینے چ اتر جا, تے جا کے نا جاندے انسار صدیق نو میرا سلام دئی. ہائے ہائے صدیق نو میرا سلام دئی, تے نال میرے محبوب نو کہہ دئی صدیق نو پوچھے میرے تے راضی ہے کہ نہیں. صدیق رو پوچھی صدیق میرے تے راضی ہے کہ نہیں. آقا فرماندے نے ابو بکر میرے کو جبریل بیٹھا ہے, تیرے واسطے رب دا سلام لے کے آیا. تو پوچھنا پیا بھئی صدیق نو پوچھو میرے تے راضی ہے کہ نہیں. ابو بکر دیاں چیخاں نکل گئیاں. ابو بکر فرماندے نے ہاں میں اللہ تے راضی ہاں, اللہ تے راضی ہاں, اللہ تے راضی ہاں. اگو جواب ہوندا صدیق تو سب کچھ لٹا کے راضی, میں سب کچھ لے کے راضی.
ابو بکر دی گود آقا نے سر رکھیا یفتح القرآن فی الرحل ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلیا بڑی کمال دی گل لکھی ہے محدثین کتاباں دا مطالعہ کریا کرو لکھ دے نے 1,24,000 انبیاء ہے کسے نبی دے ساتھی نو صحابی نو یہ مقام نہیں ملیا جڑا صدیق نو ملیا مراد کی ہے دنیا دا واحد صدیق ہے جدے آنسو نبی دے چہرے تے ڈگے اور کوئی دنیا ہی دوسرا ادھروں کالا ناگ ڈنگ ماریا ادھوں بھی کالے نو صدیق تے نبی کٹھے وارا تے اج دے کالے نو کتھوں وارا تھا وہ کالا ڈنگ ماردا سی ابو بکر دے ایمان تے اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے وہ اڈی تے ڈنگ ماردا سی ایمان تے ڈنگ مار رہے جدوں ایتھے ڈگے تے اکھاں کھولیا تے نال ہی کہا یار صدیق کی ہویا میں نہ وہ منظر کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہون گے یار کی ہوئے بول دے نہیں منو پھر حدیث یاد آئی آقا فرماندے نے کئیاں نو قیامت دے دن نمازاں بہتیاں پڑھنے والے نو بعد دویا باب الصلاۃ را پڑھنی جڑے جہاد کردے نے دویا باب الجہاد را جڑے زکات دیندے نے دویا باب الزکات را جڑے روزے بہت را باب الریان را تے ابو بکر کول بیٹھے نے اللہ رسول کو ایسا بھی ہوئے گا جنہوں جنت دے اٹھے بوئی آوازاں مارن گے فرمایا صدیق کو تو ہوئے گا جنہوں جنت دے اٹھا دروازے نا رضی اللہ تعالی عنہ ہائے ہائے ابو بکر یار کی ہوئی سوڑیا کالے ناگ نے ڈنگ مارے ہیں فرمایا صدیق گھبرانا دار الشفا بھی نہ لی دار الشفا بھی نہ لی نبی نے اپنی لب کڈی ابو بکر دی اڈی تے لائی لاہوریو اے لب او لب جڑی جابر دی ہانڈی چ ڈگ دی ہے 1200-1300 دا لشکر کھا جاندا ہے نہ روٹی مکدی ہے تے نہ بوٹی مکدی ہے اے لب او لب جڑی کوڑے کھوج ڈگ دی ہے تے پانی مٹھا کر دیندی ہے اے لب او لب جڑی عبداللہ بن عتیق دی ٹٹلی پنڈی تے لگ دی ہے پنڈلی تے ہڈی جڑ جاندی ہے اے لب او لب جڑی نبینے دیاں اکھاں تے لگ دی ہے اللہ بنائی واپس لوٹا دیندے نے اے لب او لب جڑی علی دی اکھ تے لگ دی ہے تے اکھاں ٹھیک ہو جاندیاں نے میں قربان جاواں اس لب دے کیا کہنے اے لب ابو بکر دی ایڑی تے لگی زہر نٹ گیا زہر نٹ گیا علی دی اکھ تے لائی ابو بکر دی اڈی تے لائی میرے دوست آئی میرا مسلکی آئی میرا منہج آئی میری دعوت میرے ابو بکر دیاں عظمتاں شانہ مقام نے آنا میں ایک حدیث اور سنا دیا ایک دن ابو بکر بیٹھے نے سونے محبوبہ گل ایک ماں میرا دل چاہتا ہے انفاق مالی علی رسول اللہ میرے پیغمبر نے 3 خواہشاں رکھیاں فرمایا لوگوں نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے مینو اپنیاں بیویاں نہ بڑا پیار ہے اللہ اکبر کبیرہ اس طرح ابو بکر بولے سونیا مینو بھی 3 چیزاں نہ پیار ہے مال میرا ہوئے پیر تیرے ہون بیٹی میری ہوئے تے بیوی تیری ہوئے چہرہ تیرا ہوئے اکھاں صدیق دیاں ہون تک دائی رواں تک دائی رواں کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری جوڑیاں جوڑیاں اللہ نے جوڑیاں ان کو توڑ سکتا وہ بولو مر چلے نے پیٹ پیٹ کے پر نبی دے روزے چو نہ تو عمر نو کر سکنا نہ صدیق نو کر سکنا کڈ نا ایتھے ہی پٹو گے
کر یار صدیق تیاری ساڈی ازلا تو یاری ہجرت دی منزل باری ساڈی ازلا تو یاری میری حاضر آقا جانے جند جان کراں قربانے میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلا تو یاری میں قربان جاواں نبی دیاں تلیاں پھٹ گئیاں پیر سج گئے صدیق دیاں نگاہاں پئیاں تے اکھاں چوں آنسو آ گئے جدوں نبی دے پیر پھٹے ویکھے پیر سجے ویکھے تے آندے نے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جواں اسواری ساڈی ازلا تو یاری تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑسا چاڑی ساڈی ازلا تو یاری ذرا ٹھہر وج سرکار پہلے صاف کرے ساغارے اللہ اللہ اندر گئے سونے تو ہی باہر ٹھہرو اندر گئے تو سوراخ ہی سوراخ نے ابو بکر نے اپنی چادر پاڑی چادر پاڑ کے نا سارے سوراخاں نو بند کر دیا ایک رہ گیا چادر موگی ایک رہ گیا تو چادر ابو بکر نے اپنی اڈی جڑی ہے نا اس سوراخ دے اگے رکھ اس واسطے آقا نے فرمایا ابو بکر تیری ساری زندگی دیاں نیکیاں دا بدلہ دنیا ہی دیتا ہے پر غار والی رات دا بدلہ قیامت رو اللہ ہی دے گا وہ میں نہیں دے اما عائشہ نے فرمایا سی نا اللہ دے رسول سب تو زیادہ نیکیاں کی دیاں سب تو زیادہ فرمایا عمر دیا رضی اللہ تعالی عمر دیا اما عائشہ چپ ہو گئی فرمایا عائشہ چپ ہو گئی فرمایا میرے خیال چسی کہ تسی کہو گے آسمان دے ستاریاں دے برابر نیکیاں کی دیا فرمایا عمر دیا آسمان دے عائشہ چپ ہو گئی فرمایا میرے ذہن جی تو یہ میرے ابو دا نام لو فرمایا عائشہ ہائے گل صدیق دی کر نہیں ہے مثال آسمان دے ستاریاں نو بنا دے عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پلڑے صدیق دی ایک رات دیاں نیکیاں ایک پلڑے چڑی انہیں غار چ میرنا گزار صدیق عمر دی ساری زندگی دیاں نیکیاں میرے صدیق دی ایک غار دا مقابلہ نہیں کر سکتا اور پوری کائنات دا ایمان ایک پلڑے میرے صدیق دا ایمان ایک پلڑے پوری دنیا دا ایمان مل کے صدیق دا ایمان دا مقابلہ نہیں کر سکتا سونے ہی تھے باہر بیٹھو ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے کیوں ہے نیند حضور تے تاری میں قربان جاواں یہ شیر میں ہی سب تو پہلے پڑھے نے باقی جنہیں ساڑھے خدا بانے انہاں بعد چ پڑھے نے سب تو پہلے اے میں پڑھے سن دسکے دے اندر ایک جمعے وہ گل چل دی اگے نکل گئی ابو بکر رو رہے نے تنال کیا ہوں نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڑی ازلا تو ہے محبوب دے پہلے یار دا تین
تینو شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو وردیندا ہاں اللہ نے جوڑ بڑا میرا 63 سال عمر نبی دی تے 63 سال بولو صدیق دی نبی نو بھی 12 دن پہلے بخار ہویا ابو بکر نو بھی 12 دن پہلے بخار ہویا نبی دنیا تو گیا گود صدیقہ دی ابو بکر دنیا تو گیا گود صدیقہ دی نبی نے بھی جان لگیا مسواک منگی آئے آقا نو مسواک چت کے اما عائشہ نے دیتی ابو بکر نو بھی مسواک نرم کر کے امی عائشہ نے دیتی ذرا مطابقت تو دیکھو وہ کائنات سے ہے بارش آ گئی اللہ اکبر ادھر اتے آئیو اتے گیلری تے آئیو گیلری تے وہ تھوڑے تھوڑے اگے ہوئی ہو بھائی بس ان بعد مکالا صفحہ بارو چک دے ہو اگے اگے ہوئی ہو اگے اگے ہوئی بس گل مکان لگا آخری بس نبی دی وفات بھی سوار دے دن تے نبی دی ابو بکر دی وفات بھی سوار دے دن جس چار پائی دے جنازہ نبی دا اٹھیا اسے چار پائی دے جنازہ صدیق دا اٹھیا جس تختے تے ہٹے تے نبی پاک نو غسل دیتا گیا اتھے غسل ابو بکر نو دیتا گیا نبی دے بھی کپڑے اتار کے غسل نہیں دیتا صدیق نو بھی کپڑے سرے غسل دیتا گیا یہ مطابقت جتھے آقا ستے نے اتھے ابو بکر ستا ہے قیامت نو جتھوں میرے نبی اٹھن گے اتھوں ابو بکر اٹھے گا سبحان اللہ اس واسطے آجو آجو اندر آجو بھائی پرویز صاحب ہے اتے بڑی جگہ ہے اتے آئیو آخری شعر سن لو محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو وردیندا ہاں ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں در رفیق تک نظر وج دربار دا ستا کول وکھیندا ہاں رل روزی و باہر آنا اسا کوثر تے مل بینا ہو سی کول محل دلدار دا دوری بول نہ سیدا قیامت نو ابو بکر آن گے اللہ کی کہن گے نہ عمل صدیق دن تولو در خلد بری دے کھولو کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہندا سب تو زیادہ فائدہ ابو بکر دے مال نے دیتا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے